میرے نبی نو 3 دن خواب آیا ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو کہ بیت اللہ دا طواف پہ کرنے نبی پاک کرن واسطے گئے واپس آ گئے. واقعہ بڑا مشہور ہے جدوں فتح مکہ ہویا میرے نبی نے جیڑیاں شرطاں مکے والیاں نہ طے کیتیاں سن انہاں شرطاں تو روگردانی کیتی انہاں شرطاں توڑ دتیاں. میرے نبی نے لشکر تیار کیتا ہے او میرے صحابیو اج مکہ فتح کرنا ہے تے لشکر تیار ہو جاندا ہے تے میرے نبی دے لشکر دے اندر حاتب بن ابی بلتا صحابی موجود ہے. اے بدری صحابی ہے. انہاں نے ایک رکھا جسوسی دا لکھ کے ایک بی بی دے ہاتھ دے اندر دے کے مدینے وال توڑ دیتا ہے. اللہ اکبر کبیرہ. اے بی بی لے کے توڑ دی پئی ہے. ادھروں جبریل آ گیا میرے پیغمبر دے کول. سونیا تواڈی جسوسیاں دا رکھا بی بی لے کے رودا خاک ایک جگہ اوتھے کھڑی ہے. ہن جبریل نے جو کہا نا تے آقا بڑے حیران ہوئے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے نال 2 صحابی اور انہاں نو کلیا رودا ہے خاک جگہ تے جاؤ اوتھے جا کے بی بی کو رکا لے کے آؤ. اللہ اے صحابی پہنچے نے رودا ہے خاک والی جگہ تے ایک مقام دا نا ہے تے میرا علی آندا ہے جتھے نبی نے پشین گوئی کیتی سی اسی اس بی بی نو نہ ایک قدم اگے پایا نہ ایک قدم پیچھے پایا. میں بھی نہیں لاہوری آندا پوری کائنات غلط ہو سکتی ہے محمد دی زبان نہیں غلط ہو سکتی. آندے نے اس بی بی دی جا کے تلاشی جدوں لین لگے حضرت علی آندے نے بی بی رکا سانو بعد ساڈے حوالے کر دے. اے بی بی آندی علی کیڑا رکا پیا میرے کولو پوچھنا ہے اے جڑا نبی دی جسوسیاں دا لے کے جا رہی ہیں. اے بی بی آندی علی میں قسم للہ میرے کولو کوئی رکا نہیں. حضرت علی اے بی بی دی گلاں سنیاں تے نال 2 صحابی نے صحابی آندے نے علی شاید اس بی بی دے کول رکا نہ ہوے سچی آندی ہوئے. علی آندا بی بی والا ویکھو بھیجن والے محمد وال ویکھو. علی آندے نے میں کیویں مننا جنے کلیا اودی زبان چوں سائی تو علاوہ کدی کوئی نکلیا ہی نہیں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. دل نبی دے نظارے کولوں راجدا ہی نہیں. دوجا ہو جیا جگ وچ لبدا ہی نہیں. آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لیا فلک پھبدا ہی نہیں. حضرت علی کہنے لگے بی بی رکا دے دے نہیں تے کپڑے لا کے تیری تلاشی لواں گا. انہیں جدو ویکھیا نا علی باز نہیں پیا ہوندا. ہن ہووے علی تے بغیر فتح تو واپس آ جائے میں نہیں ماندا. بول دے نہیں. ہن سر دیاں بیڑیاں جو رکا کٹ کے دیتا ہے لے جا بھائی. حضرت علی لے کے آئے نبی پاک دی تلی تے رکا رکھیا ہے کھول کے پڑھیا گیا. پتہ چلیا جی حاتب بن ابی بلتا دا رکا ہے اے اودی لکھائی ہے. حاتب نو بلایا گیا ہے تے حضرت عمر آندے نے سونیا حکم دیو میں دا سر قلم کر دیا. جسوسی دی ایک ہی سزا ہے سر تن تو جدا ہے. تے حضرت عمر نو آقا فرماندے نے عمر تینوں پتہ نہیں اے بدری صحابی ہے. بدریاں نو اللہ نے آسمان تو جانک کے کیا سی اور بدریو جاؤ آج تو بعد جیویں دے مرضی عمل کرو میں رب تواڈے تے راضی ہو گیا ہاں. عمر نو کیوں کچھ کہن لگا تے حضرت حاتب بن بلتا ہے سونیا میری گل سن لیا جے میرے بیوی بچے فیملی مکے چ موجود ہے. میں سوچیا کتے انہاں نو خبراں لگن تے میرے بچیاں نو نقصان نہ پہنچان. میں اپنے بچیاں نو محفوظ کرن واسطے رکا لکھیا ہے. تے آقا فرماندے نے عمر چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی اور جب ایکو جگہ تے رہیے نا تے کئی دفعہ کوئی گرمیاں سردیاں ہو جاندیاں نے. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی. میرے حال تک یار یاراں دے گنے نہیں کر دے یار یاراں دے گنے نہیں کر دے ہوے اصل پریت جناں دی. اللہ ہن ادھر جسوسیاں دا رکا نبی پاک نے پاڑ کے سٹیا ہے تے مکے وال سفر شروع کر دیتا جاندا ہے. اب ویخ نبی دا اخلاق حاتب بن ابی بلتا نو بھی کی کیتا ہے
معاف کر دیتا ہے